اموالکم و اولادکم فتنہ صدق اللہ مولانا العظیم صلو علی الحبیب محبت نال ایک واری پڑھ لو الصلاۃ سیدی یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا سیدی یا حبیب بعد مرن دے قبر میری تے لوکی پڑھن درود ہزاراں ہندی روے تعریف نبی دی تے نت برسن نور انواراں اندر باہر جگمگ ہووے ہاتھ لگیاں رہن بہاراں آزم جے رب سن لے میری تے میں لکھ لکھ شکر گزاراں بعد از حمد و صلاح اولاد دا ملنا وی آزمائش ہے اولاد دا نہ ملنا وی آزمائش ہے اللہ تبارک و تعالیٰ نے قرآن حکیم دے اندر واضح ارشاد فرمایا وَعَلَمُ أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ اے گل چنگی طرح جان لو کہ تہاڈا مال تے تہاڈی اولاد اے دوے آزمائش نے اللہ مال اولاد اے دوے چیزاں نو اللہ کی فرما رہا ہے آزمائش ہے مال نہیں غریبی ہے غریبی وچ تو اپنے عقیدے دا سودا کیتا ہے یا بھکھا ہے ننگا ہے تاوی مدینے والے دے نعرے لائے نے اللہ نے تینوں مال دتا ہے تے مال کرکٹ وچ خرچ کیتا ہی کتیاں دی لڑائی وچ لایا ہی چدرا چمکان واسطے والی بال دے ٹورنامنٹ کرائے نہیں گھوڑیاں دیاں ریساں کروائیاں نہیں یا مدینے والے دے میلاد تے بھی لایا آئی کوئی خدا دے دین واسطے بھی کوئی خرچ کیتا آئی کسے غریب مسکین بھی دیتا آئی دین دے مدرسے بھی خدمت کیتی ہے یا نہیں کیتی ہے یا یہ مال بھی آزمائش ہے کیوں سرکار دا فرمان ہے دیہاڑے معاشر دے 5 چیزاں دا سوال کیتا جائے گا ان عمرہ ہی فیما افنا ہو ان شباب ہی فیما ابلا ہو وان مال ہی من این اکتسب ہو وفیما انفق ہو ماذا عاملہ فیما علما جدے وچ 2 سوال دے مال دے نے کدے سوال سارے بولو کدے سوال مال حق دی راہ چ لیاندی یا لال طریقے نال لیاندی یا حرام طریقے نال لیاندی تے لایا کتھے آخری سوال اے وے تقریراں بڑیاں سنیاں نہیں کوئی عمل بھی کیتا ہی کیتیاں بڑیاں نہیں کوئی آپ بھی عمل کیتا یا نہیں کیتا عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ حاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری اور عمل دی مقبولیت دی سند کی محمد سے وفات نے تو ہم تیرے ہیں اونچی آلو سبحان اللہ کی محمد سے وفات نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں دوسرا سوال یہ جڑی اولاد ہے اے دا ملنا بھی آزمائش ہے اے دا نہ ملنا بھی آزمائش ہے تساں نہیں ویکھیا گھراں چ رشتے ہوئے ہوندے نے مامیاں پھپھیاں چاچیاں دے گھر رشتے ہوئے ہوندے نے تے کچھ وقت گزردا ہے اولاد نہیں ہوندی کچھ پوچھن والے پوچھ کے مار چھڑدے نے بندے نوں کوئی کرم ہے یا نہیں ہے اے نہ تے بی بی دا کمال ہے نہ بندے دا کمال ہے جے تواڈے چ کسے دا کمال ہے تے تاں پھر چپ کیتے رہو تے جے تواڈا یقین ہے اے عطا رب محمد ہی پھر آکھو سبحان اللہ نہ بی بی دا کمال ہے تے نہ بندے دا کمال ہے
وہ جدو ویڑے محلے والے پوچھ پوچھ کے بے اولاد نو مار چھڑتے ہیں نا تو گھراں وچ طلاقاں تک گل ٹر جاندی ہے۔ تے اولاد دا نہ ملنا آزمائش ہے یا نہیں ہے؟ اے اولاد او آمدرد والا جڑا وڈا حکیم آ نا او دی دعائی تے اللہ بڑی شفا رکھی ہے۔ او جنوں دعائی دیندا سی اللہ اونوں اولاد دے چھڑدا سی، اپنا نہ دھی تے نہ پتر، اپنا نہ دھی تے نہ پتر۔ رب آکھیا تینوں قدر وچ رکھیا متے سمجھ میں کہ میری دعائی دا کمال ہے، تیری دعائی دا کمال نہیں، رب محمد دی دعا دا کمال ہے، رب محمد دی عطا دا کمال ہے۔ تے اے میوہ جڑا ہے اے نبیاں بھی منگیا ہے۔ جے میں لمبی چوڑی گل نہ کراں تے میاں صاحب دی زبان چ کر لینا۔ آپ فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی کہندے لوک سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اولادہ نہ ملنا بھی آزمائش ہے، اولادہ مل جانا بھی آزمائش ہے۔ ایک حدیث پیش کرنا ہے میرے آقا پاک دا ابن ماجہ دی اندر فرمانے علی شان موجود ہے۔ آقا ارشاد فرماندے نے ان الوالدہ مجبانتون و محزانتون و مبحلاتون۔ آقا ارشاد فرماندے نے جدو بندے دی اولاد ہو جاندی ہے مجبانتون بزدل بن جاندے، کوارا آیا چھڑا آیا پلے کوئی نہیں سیا اس وقت، ہر میدان دے وچ باواں چک کے ہوندا آیا، سینہ تان کے ہوندا آیا۔ اج جدوں میدان لگدا ہے اینو کار وچ اپنی اولاد یاد آ جاندی ہے، اینو کار وچ اپنی بیٹی یاد آ جاندی ہے، بچے یاد آ جاندے نے۔ میرے آقا پاک نے فرمایا مجہالتون بندہ جاہل ہو جاندا ہے، اینو پہلے تے بڑا پتہ ہے حلال طریقے دا حرام طریقے دا تے مولویاں نال بھی آڈے لیندا آیا، مولوی جی فلانے مال نو حاصل کیتا جے، کیویں حاصل کیتا ہے حلال ہے یا حرام ہے؟ اج جدوں بچے پیدا ہوئے نے ہن ہمدا لبنا چاہیدا چاہے لال داوے چاہے حرام داوے۔ آقا ارشاد فرماندے نے جدوں اولاد لبدی ہے بندے اندر تبدیلیاں آ جاندیاں نے مجہالتن و مبحالتن۔ میرے آقا نے ارشاد فرمایا بندہ بخیل بن جاندا ہے، پہلے ہر میدان دے اندر ہر چنگے کام دے اندر خرچ کردیاں ایدا سخیاں وچ پہلا نمبر ہوندا آیا۔ اج جدوں اللہ نے اولاد دتی ہے ادھر قاری صاحب فرمایا تواڈے دین دے مدرسے دی اندر تواڈے تعاون دی ضرورت ہے، آؤ ذرا آ کے تواڈی مسجد دی اندر فلانے کم دی ضرورت ہے تے جے وچ جدوں پیسے پاندا ہے تے پھر دا دھیان اپنے بچیاں ول جاندا ہے، پھر کڈدا ہے تے گن گن کے کڈدا ہے تے کڈن لگیاں وی لکھاں وچوں 100 کڈدا ہے، پھر قاری جی نوں دیندا ہے، پھر 4 دیہاڑے سپیکر دے نال دھیان لا کے رکھدا ہے مولوی میرا نام چودھری بول کے لیا ہے یا نہیں لیا ہے۔ جے مولوی جی لال کرنا بھول جائے تے پھر جناب والا اے پولیسیاں چلاندا ہے، اے مولوی نہیں چنگا، اے مولوی نہیں چنگا۔ سانو او چاہیدا ہے جڑا تھلے لگ کے رہے، جڑا نبی دے دین دا خادم ہوندا ہے، اوے غلاماں دا امام ہوندا ہے، غیرت والا ہوندا ہے، جرت والا ہوندا ہے، بہادری والا ہوندا ہے۔ اوے اللہ اکبر، دنیا دا مال ویکھ کے متاع ویکھ کے اے انہاں دے سامنے نیواں نہیں ہوندا، کیوں جنہاں دے سودے آمنہ دے لال دے دربار وچ ہوئے ہون اے کدرے نیویں نہیں ہوندے، اے انہاں دی عزت دا جھنڈا ایتھے بھی بلاندے اوتھے بھی بلاندے، ایتھے بھی بلاندے اوتھے بھی بلاندے۔ تے اولاد دا مل جانا بھی آزمائش ہے۔ میرے بھائی تصور صاحب اللہ نے بہت بڑا جگرا عطا کیتا، میں فاتحہ واسطے حاضر ہویا، بڑی فراح دلی دے نال ملے، خدا دی قسمیں اسی اپنے معاشرے وچ خبراں پڑھنے سننے ساڈے وڈے گلاں کردے نے، بڈھا پیو مر جائے بچے او دی لاش نو کندھا دے سکدے نے،
او دے جنازے نو چک سکدے نے لیکن ایک پتر بھی مر جائے پیو دا لک ٹوٹ جاندا ہے کمر ٹوٹ جاندی ہے لیکن صدقے جاواں گل اے وے نبی دیاں غلاماں نو جدوں رب آزمائش دیندا ہے پھر چلن دی توفیق تے ہمت بھی دیندا ہے چلن دی توفیق تے ہمت بھی عطا فرماندا ہے اج میرے بھائی نو بڑا ڈاڈا صدمہ پہنچیا اللہ نے پتر دے کے امانت واپس لے لی بہت بڑا صدمہ ہے خدا دی قسم اولاد دا نہ ہونا اے بھی ایک صدمہ ہے اولاد دا ہونا اے بھی ایک آزمائش ہے لیکن انہاں دواں آزمائشاں نو ملائیے تاویں نکیاں نے اے دے تو وڈی آزمائش رب دتی ائی پھر لے لئیے اجے پکیا نہیں پھل اللہ نے پہلے ہی لے لے آئے صدقے جاواں کڈا وڈا سودا ہے سرکار نے اس غلاماں نو فرمایا اے میرے غلاموں جان دیو ایھا الرکوب او چھڈا کیڑا ہے بے اولاد کیڑا ہے عرض کر دیں یا رسول اللہ جدا بیاہ ہویا پھر او دے بچے کوئی نہ ہوئے او بھی مر گیا او دی بیوی بھی مر گئی او رکوب ہے او دنیا چ ویلا آیا تے ویلا ٹر گیا میرے نبی فرمایا اے رکوب نہیں رکوب اوے جدی زندگی وچ او دا تی پتر نہیں مریا جن پتر تی اگے جا کے او دا استقبال کرن والا کوئی نہیں میرے نبی دی بارگاہ صحابی اوندے نے چھوٹا جا بچہ ہے انہوں بھی نال لے آندے نے کدے اگے بہندا ہے اپنے باپ دے کدے سجے بہندا ہے کدے کھبے بہندا ہے کدے اٹھا کے انہوں چولی وچ بٹھا لیندے نے جناب والا اسی جمعیاں تے ویکھنے ہاں ساڈے بڑے بڑے معتبر بنے بچیاں نوں باہر کڈ دیو جناب والا جدوں بھی کوئی اسلامی تے مذہبی ایونٹ آ جائے اسی بچیاں نوں پیچھے کرنے ہاں آپو اگے لگن دی کوشش کرنے ہاں لیکن میرے نبی دے صحابہ نے تعلیم دتی ہے حضور دی مجلس چ بچے نوں کھڑ کے کہ اللہ جے تی پتر دے انہوں کسے عالم دی مجلس وچ بھی کھڑیا کر کسے عالم دی مجلس وچ بھی اور کسے چنگے دی مجلس وچ بھی کسے فقیر دی مجلس وچ بھی کھڑیا کر متے نگاہ پوے تے کام بن جائے رادے رادے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں رادے سید بن سید تینوں راہ نہیں لبنا تے رل مرسے وچ راہ دے انہاں امنا بند کر چھڑیا صدقے جاواں اج ایڈی جی حکومتی لب جے نا او دی لب جے نیب ناظمی دا عہدہ تے بندہ بندے نو بندہ نہیں سمجھدا صدقے جاواں میرا نبی عرشاں تے فرشاں دا بادشاہ میرے نبی نے فرمایا میرا غلام نہیں ہوندا پیا عرض کیتی آقا سونیا او دا بچہ جڑا نال لے کے ہوندا فوت ہو گیا او دے غم نے ایڈا ماریا او دے غم نے اتنا انہوں پریشان کیتا ہے انہیں اونا چھڑ چھڑیا ہے 24 گھنٹے روندا رہندا ہے پریشان رہندا ہے میرے آقا نے فرمایا غلاموں تیار ہو جاؤ میں اپنے غلام دے گھر جاواں گا انہوں سینے لاواں گا سرکار تشریف لے آئے یار میرے تیرے معاشرے دی اندر بندے نو نیب ناظمی دا عہدہ لب جائے بندہ ماڑے بندے نو تے بندے ہی نہیں سمجھدا اللہ دے نبی ایک ماڑے تے غریب جے صحابی دے گھر تشریف لے کے جا رہے نے تے جدوں صحابی نے نبی نو آمدیاں ویکھیا ہونا ہے اونے بھی آکھیا ہونا ہے میں نیواں میرا مرشد اچا تے اچیاں نال ملائی صدقے جاواں انہاں اچیاں کولوں جنہاں نیویاں نال نبائی اللہ اکبر سرکار گئے اور روندا جا رہے ہیں میرے نبی نے سینے لا کے فرمایا کیا چاہنا ہے تو جنت وچ جائیں تو جنت دے مین بوئے چ کھلو کے تیرا پتر تیرا استقبال کرے تیرا پتر تیرا استقبال کرے لو جی میں تقریر ختم کر دی انہاں آکھیا عرض کیتی یا رسول اللہ میں ہوئی چاہنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر صبر کر کی کر صبر کر
ایک ہے پٹنا من دارب الحدود وشکل جو ودا ودیو دا والجاہلیہ، ایک ہے کسی دے پیار وچ رونا جدائی وچ رونا، انہاں دوواں چ بڑا فرق ہے۔ تے غم دے موقع تے ایسے جملے بول جانا جڑے غیر شرعی ہون، اے نجائز عمل ہے، اے بے صبری ہے۔ تے اکھاں وچ رونا پیار دا آ جاندا ہے، رونا دل دے میل گواوے تے نالے وچھڑے یار ملاوے۔ آزم رون دھون والا سدھا ہی جنت جاوے۔ میرے نبی فرمایا صبر کر، آقا کی لبے گا؟ فرمایا جدو تو جائیں گا نا دنیا تو، جدو جنت جان دی گال آوے گی، او جڑا پتر جی دے مرن تے تو صبر کیتا ہے، جنت دے مین بوئے تے کھلو کے استقبال کرے گا، میں انہاں راواں تو بھی صدقے جاواں، میرا باپ جڑیاں راواں تو آ رہے ہیں۔ آخری حدیث وہ بھی بغیر سور تو بغیر ترنم تو، سرکار فرمایا خمسۃ بخین بخین، 5 چیزاں انہاں دا اجر بلے بلے، 5 چیزاں انہاں دا اجر بلے بلے۔ اس موضوع تے بہت ساری چیزاں نے، لیکن گل ہے کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ جان والیاں دے لواحقین نو صبر عطا فرمائے، انہاں دے دلاسے واسطے سرکار فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 4 کلمات نے۔ تے 5ویں چیز کسے دا تی پتر بڑا ہی چنگا ہوئے تے دنیا تو ٹر جے نا، تے جدوں او دیتے صبر کردا ہے تے اللہ جڑا اجر دیندا ہے، حضور فرماندے نے اس اجر دی بلے بلے۔ کھٹ لے بندیا جو تو کھٹنا، سودا ایس بازاروں حشر دیاڑے جنت لبسی تے شرم رسی درباروں۔ اللہ تعالیٰ میرے بھائی جان چودھری تصور صاحب، بھائی جمیل صاحب، سارے گھرانے اللہ صبر عطا فرمائے۔ ختم کی چیزیں آنے تک میں انتہائی ادب کے ساتھ ملتمس ہوں پیر طریقہ راہب شریعت پیر سید سید مدثر حسین شاہ صاحب ترمذی، آپ اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، کل نفس ذائقۃ الموت، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک بار دوشی پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ احباب ذی وقار، وقت کیونکہ دعا دا ہو چکا ہے، قاری صاحب قبلہ دا حکم ہے، میں تھوڑے سامنے حاضر ہو گیا ہے۔ ایک بات میں آپ احباب دے سامنے عرض کراں گا، جس طرح قاری صاحب نے فرمایا کہ ختم چیزاں آمن تک وقت ہے، تو کل نفس ذائقۃ الموت